قدر شاعر نے لکھا کہ روزہ حضور دا جدوں یاد آوے روزہ حضور دا جدوں یاد آوے ادب نال اکھیاں پیڑ لینا اور یاداں جنہاں میں درد دین مینوں آن کے میں اوناں وچ کیف اگیڑ لینا اور یا رسول اللہ یا حبیب اللہ تیری نسبت پاک دے آسرے تے دکھ جنے بھی ہون نبیڑ لینا تے جدوں مینوں سکون دی لوڑ پیندی میں ذکر حضور دا چھیڑ لینا جدو مینوں سکون دی لوڑ پیندی میں ذکر حضور دا چھیڑ لینا کیونکہ کدوں واسطے نے جھگے جھوٹیاں دے کدوں واسطے نے جھگے جھوٹیاں دے تے بیڑے کاغذاں دے کدوں پار ہوندے گل عشق دی کریے مزہ ہوندا کیونکہ کسے عاشقاں دے مزیدار ہوندے بیری کول بھی رہن تے بیری ہوندے یار دور بھی رہن تے یار ہوندے تے وچھڑے وچ طوفاناں دے پھر آن ملدے پکے جنہ دے کال تے قرار ہوندے تے میں جتھے جتھے ذکر رسول چھیڑا سن کے عاشقاں دے سینے ٹھنڈے ٹھار ہوندے میں جتھے جتھے ذکر رسول چھیڑا سن کے عاشقاں دے سینے ٹھنڈے ٹھار ہوندے جتھے سینے چ ٹھنڈ پئی ہے سن کے سبحان اللہ بولو دوستان مکرم آئیے میں آپ کو اگلے سناخر